اور اسلام دا مل جانا سامنے یہ بھی اللہ دا احسان ہے یا پوچھو ہندوؤں کو جدو مردے تے لکڑا جمع کر کے اتنے انہاں دی میت رکھ کے تے تیل پا کے جدو تیلی کھچ کے اگ لا ساڑ انہاں دی رات سوا کجی دے اندر پا کے جا کے دنیا دریا سٹ ہوندے نا انہاں نوں پوچھو جدو میت ساڑ دین اسلام تیری عظمت نوں سلام اسلام دے اندر اگر کوئی مسلمان فوت ہوندا ہے زمانے دا گناہگار ہوے بڑا پپی اسلام انہوں ساڑت نہیں دیتا اسلام فرماندا ہے انہوں غسل دے توجہ ایسے میرے اندر غسل دے پاکیزہ پانی دینا اور انہوں نواندیا مسل دیا ہاتھ سخت نہیں لانا نرم نرم ہاتھ نال انہوں نوا دیو اور نوا کفن انہوں بوا دیو خوشبوہ لا دیو ان دی نماز جنازہ پڑھو پھر ویکھو اور جدو میت قبرستان میں لے جاؤ شرع شریف فرماتی ہے بامے زمانے دا پاپی گناہگار ہے کہ اسلام دی میت مسلمان مرے ہے لہذا یہ دی میت اگے جاوے عالم پیچھے رہبر پیچھے پیر پیچھے فقیر پیچھے ایم پی نواب چودھری میت دے پیچھے چلن اگے کوئی نہ چلے اگے مسلمان دی میت نرم نرم ان قبر دے اندر جناب دفن کر کے تعظیم نال جناب دے واسطے واپس آ کے جو صدقہ خیرات ہے تمام کرو اسلام تیار انج سن حکم دیتا ہے اسلام مذہب عظیم اللہ شان و عطا فرمائے سبحان اللہ